دعا کرو اج فلسطین دے مسلمان مسجد اقصی دی لڑائی لڑ رہے اور جڑی سانو لڑنی چاہیے ساڈی جنگوں پہ لڑ دے یہ سارے مسلمانہ دی مسجد اقصی قبلہ اول ساڈا سارے اہل ایمان دا یہ ساڈا سارے دا فرض سی اسے انہوں یہودیت تو آزاد کران دے پر ویکھ لو وہ 2-4 سال دے بچے ساڈی جنگ پہ کر دے ساڈی جنگ او پہ کر دے تو انہاں واسطے اتھے بیٹھ کے دعا کرو کہ اللہ غائبانہ امداد نصیب فرمائے فانصرنا علی القوم الکافرین یا اللہ انہاں کافرین دے مقابلے چ ساڈی مسلمانہ دی مدد فرما ویکھو ویکھو کیڑا نہیں ہاتھ چکدا نال دا بیلی انہوں جگا کے ہلا کے بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی ساڑھے پڑھ نبی پاک دا ملاسی میں سبحان اللہ کہندہ رہا اللہ نے رجا فرما تلک الرسل فضلنا بعدہم علی بعد منہم من کلم اللہ ورفع بعدہم درجات اللہ نے رجا فرمایا اے رسولہ کی جماعت اللہ نے فرمایا بعد نبادیت فضیلتہ عطا کی دیا فرمایا منہم من کلم اللہ ورفع بعدہم درجات اللہ نے فرمایا نا جو بعد اللہ نے کلام کیتا ایک یو بھی ذات جدی اللہ نے درجہ بلند کر دیتے او کون جدی اللہ نے درجہ بلند فرما دیتے نوجوانوں اعلیٰ حضرت نے فاضل بریلوی اعلیٰ حضرت امام اہل سنت نے دا ترجمہ فرمایا کہ آپ فرماتے ہیں سب سے اولا ہمارا نبی سب سے اولا اچھا بھائی جلیاں والا تے قرب و جوار تو پورے سیالکوٹ تو آن والے جنہوں نازنہ کے شکر میں حضور دا غلام تے امتیاں او بندہ ہاتھ کھڑا کرے اے ہاتھ تھے رکھے میں بیکھنا کننے نہیں کھڑا کیتا اے تھے رکھیا جے ان جنہوں نازنہ کے شکر میں حضور دا غلام او ہاتھ لہرا کے نا تو مل کے میرے نال پڑے سب سے اولا ہوا اے ہمارا نبی اور سب سے والا ہمارا نبی سب سے اولا اجے سارے نہیں پڑھے تے میں تو انہوں پڑھا کے جانا ہے انشاءاللہ میں نے سائیاں جاچ دسی ہے میں پڑھاں گا سب سے اولا و آلہ جدو ماں کہنا آلہ جنہوں حضور دا امتی ہوتے نہ دے انج کر کے ہاتھ چوکے نعرہ مار کے وہ ہمارا نبی کہ کہنا سب سے اولا و آلہ اجے آواز تھوڑی ہے ہو رچا سب سے اولا و آلہ اچھا اے میں نہ بے شک نہ پڑھو مگر ایک گل دوسو اے جڑا محفل تے سارے تو آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے آخر تے نا اصول ہے جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے تے تینوں اس کملی والے دن نات پڑھن لگیاں کی ہوندہ ہے آیا تو ساری امتہ تو آخر بیچیں تے جنت تے تو سارے تو پہلے جانا ہے جنہوں حضور دے کرم یاد ہے نا اچھا ہاتھ کر کے آکھے سب سے اولا و آلہ ان سارے مل کے میرے نالیں جی پڑھئے سب سے اولا ہمارا نبی اور سب سے بالا والا اے ہمارا نبی سب سے اولا ہمارا نبی اعلیٰ حضرت فرما دینے ملک کو نین میں انبیاء تاجدار اے ملک کو نین میں انبیاء اے انبیاء تاجدار اور تاجدار روکایا کا ہمارا نبی اے تاجدار روکایا کا ہمارا نبی
سب سے اولا سب سے اولا والا جدہ جدہ ہے بولے سب سے اولا والا ہمارا نبی لقد جاءکم رسول رسول دے لام دے ہوتے جڑیاں دو پیشانے نا تنوین ہے انہیں دسیا کوئی عظمتاں والا ہی رسول ہے بھائی رسول سارے عظمتاں والے تسی پڑھے لکھے افراد تشریف فرماؤ بندہ کم از کم 16 سال پڑھے نا تے پھر ایم اے دی ڈگری مل دی ہے کو 3-4 سال لگاوے تے پھر پی ایچ ڈی دی ڈگری مل دی ہے کو 5 سال بندہ پڑھے تے پھر ڈاکٹر دی ڈگری مل دی ہے نا مگر کی وجہ ہے رسول نال تے بڑی ڈگری کوئی نہیں تے آندہ ہی رسول ہے تو اسی تھوڑا ہور ہولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مات کدھرے کوئی شہید نہ ہو جائے میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرن چ بیٹھا انہاں اونچا بولو سبحان اللہ بھائی رسول نال وڈی ڈگری کوئی نہیں تے اللہ فرماتا لقد جاءکم رسول اجڑے آئے نے نا اے رسول آئے نے یا اللہ رسالت دی تے ڈگری بڑی بڑی ہے تے لوگ تے پڑھ کے تے پھر کچھ بندے نے تے رسول آؤندے رسول آؤندے رسول ڈگری لے کے آئے نے تو اب آدھابے کی دنیا والے رسول آ کے نہیں بن دے رسول بن کے آؤندے نے او جنہوں آ کے بنایا گیا تے بنیا پھر بھی نہ کیونکہ رب نے نہیں سے نہ بنایا او مرزا قادیانی سی جڑے آ کے بنن دی کوشش کر دینے او کانے ہوندے نے تے جڑے بن کے ہوندے نا او سارے سونے ہوندے نے جڑے آ کے بنن دی کوشش کرن او کوجے ہوندے نے تے جڑے بن کے جنہ رب بنا کے بھیجے نا او سونے ہوندے نے یاد رکھے رسول آ کے نہیں بن دے رسول بن کے ہوندے نے رسول آ کے نہیں پڑھ دے رسول پڑھے لکھے ہوندے نے کیونکہ رسول پڑھن نہیں ہوندے رسول وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ رسول پڑھاون آندے اے مرزا قادیانی دے اج او دے منن والے کہندے نے ویکھو جی ساڈے مرزا صاحب نے انیاں کتاباں لکھیاں بھائی یہ تے دے جھوٹے ہون دی علامت دلیل ہے جن نے نبی اللہ نے بھیجے نا انہوں نے آ کے کتاباں نہیں لکھیاں اللہ نے انہوں نے کتاباں نازل کیتیاں انہیں آ کے آپ لکھیاں پتہ لگیا جھوٹا آپ لکھ دے سچیاں نبیاں تے رب کتاباں نازل کر دے وہ بن کے رسول آن دینا ہن میں دے تے ایک دلیل دے ماں قرآن دی جاکھو سبحان اللہ آج میں صرف لفظ رسول تے تھوڑی جی بحث لطف اپنا لین لگا بس تے پھر میں انشاءاللہ یہ دے اگلے الفاظ دے نا انشاءاللہ آیت مبارکہ تے گفتگو چند الفاظت کرنے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام جدو ماں دی گودی بچ آئے نا تے ماں گودی چوٹھا کے وادی بچ آئی تے پنڈ دے لوگاں آکھیا مریم یہ بچہ کون ہے فرمایا میرا بیٹا ہے تے سارے مشکوک نگاہاں نال مریم وال ویکھ کے آکھیا مریم تیری تے شادی نہیں ہوئی تے بچہ کتھوں آ گیا اللہ نے مریم نے فرمایا مریم تو بولنا نہیں جواب نہیں دینا تے مریم دی آنکھیں چ اتھرو تے رو کے آسمان وال ویکھ کے آکھیا میرے کردار تے الزام تراشی کر رہے نے کہ شادی نہیں ہوئی تے بچہ کتھوں آ گیا تے یا اللہ انہیں انہوں نے جواب کون دے گا اللہ نے فرمایا تو نہیں بولنا یا اللہ پھر کون بولے گا اللہ نے فرمایا فاشارت الی پتر والی اشارہ کر ہن پہلے دن دا عیسیٰ تے ماں دی گودی وچ اللہ فرمایا تو پتر نو اشارہ کر پتر بولے گا آج پتر بولے گا ہن مریم نے پتر والے اشارہ کیتا تے حضرت عیسیٰ ماں دی گودی چی بول پہ تے کی آکھیا پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ اے بیلی ماشاءاللہ ساڑھے نقیب صاحب اے تے میرے موٹر سائیکل دی گل کر رہے نا تے میں اے توڑے کول ہی مدرسہ سائیکل تے ہوندہ رہا 3 سال کاری صاحب کی بلا دے قدمہ چ بیٹھ کے انہاں کول قرآن مجید حفظ کیتا انہاں کول تعلیم بھی لئی تے تربیت بھی حضور کول لئی میرے استاد گرامی ہیں اے نہ سمجھا جو استاد نے تو نیچے بیٹھے میں ممبر تے بیٹھا میں انہاں دے صدقے بیٹھا حضور اپنے غلام نو ممبر تے بٹھا کے فرما دے سن اتے بیٹھ چل پھر مینوں میری نعتاں سنا میں تھلے بیٹھنا چونکہ حضور دی سنت ہے نا اس واسطے ورنہ میں انہاں دے بٹھائے بیٹھا تے او چونکہ میرے استاد گرامی اسی جننے بیٹھے سارے دے استاد ماشاءاللہ ساڈے قاری صاحب کے بلا حضور کے بلا اللہ انہاں نو عمر خضری عطا فرمائے تے سایہ ساڈے تے سلامت رکھے اسی سائیکل تے میں آندا رہیا اللہ نے پھر مینوں الحمدللہ میرے سائیں لجپالا دی میرے والدین دیاں دعاواں تواڈیاں سارے دی کرم نوازیاں تو اللہ نے سب کچھ عطا کیتا
اس واسطے میں کہنا اپنی اولاداں نو مولوی بناؤ تے عالم دین بناؤ. اے نہ سمجھو میرا پتر مولوی بن گیا تے جمعراتاں دی روٹیاں کھاوے گا. مینوں سچی دس پنڈ دا چودھری اپنے کمی نو بھکھا نہیں مرن دیندا, کملی والا اپنے کمیاں نو بھکھا مرن دیندا ہے. اپنی اولاداں نو عالم دین بنایا کرو تے حافظ قرآن بنایا کرو. کم از کم ایک اپنے گھر چوں نا ایک بچہ ضرور نبی پاک دے دین لی وقف کر دیو. باقی جنوں دل کردہ ڈاکٹر بناؤ, انجینئر بناؤ, انگلینڈ بھیج دیو, پر ایک بچہ نبی پاک دے دین لی وقف کر دیو. ان پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ سارے. ہاتھ چک کے بولو میں نو پتہ لگے سرکار دے جون دے جاگ دے نوکرہ جو بیٹھا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی گودی جو بول پہ آپ نے فرمایا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی. اللہ دے نبی صاحب نے فرمایا میری ماں تے الزام نہ لگایا آج. فرمایا قال انی عبداللہ, فرمایا میں اللہ دا پتر بن کے نہیں آیا, اللہ دا بندہ بن کے آیا. نالی دی چاہ فرمایا آتانی الکتاب, اللہ نے میں نو کتاب انجیل بھی عطا کی تھی. وجعلنی نبی, فرمایا میں نبی بن کے آیا, میں نبی بن کے آیا. عیسیٰ ماں دی گودی جو کہندے نے میں نبی بن کے آیا. عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے, جدا مقتدی ماں دی گودی جی نبی ہے. جڑا مسلح دے کھلوتا ہے وہ قدوں دا نبی ہوئے. بھائی جیڑا مقتدی ہو کہندہ ماں دی گودی ویچی کہہ رہے وجعلنی نبی, یا میں نبی بن کے آیا. پتہ لگیا نبی آ کے نہیں بن دے, نبی بن کے آؤں دے نے. تے اے ماں اس نبی دا ذکر کرن لگا جیڑا جگ دا بھی نبی ہے, رب دا بھی نبی ہے, تے سب دا ہی نبی ہے, سب دا ہی نبی ہے. کرن دینا بالکل ٹھیک آکھا تو میرا پتر نعرہ لگا باہر. بے شک بے شک. واہ چل اگلا پھر ہن میں پڑھاں گا پھر تو میرا پتر اٹھ یا رسول اللہ. شاباش سارے بولو زندہ باد, زندہ باد, زندہ باد. ماشاءاللہ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ. میں تو انہیں جڑی گل سنا ملگا ہے مشکل پر آسان کر کے عرض کرنا. میں جملہ بولے میرا نبی رب دا بھی نبی ہے, جگ دا بھی نبی ہے, سب دا بھی نبی ہے. میں مجددیاں تے میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے عالم ارواح وچ نبیاں دیاں روحاں دی تربیت روح محمد کر دی رہی ہے. عالم ارواح وچ نبیاں دیاں روحاں دی تربیت کملی والے دی روح پاک کر دی رہی. پتہ لگیا ایتھے ہی نہیں, کملی والا اوتھے بھی سردار سے. سب سے اولا والا ہمارا نبی. اے دیتے مٹھی جے کے روایت سناوا لگا, شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. صاحب سبل الہدا پر ارشاد نے ایک مٹھی جی روایت لکھی, دیگر محدثین نبی نقل فرمائی. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم سیر کرتے پہاڑاں چ نکلے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم دے نال نے. آپ فرماتے ہیں میں دیکھے کہ بڑا بڑیرا جب بابا لاٹھی ٹیک دا نبی کریم کو لایا تے بابا کہندا السلام علیکم. نبی پاک نے سنتے لیا پر بابے دا جواب سلام دا نہیں دیتا. حضرت عمر فاروق فرماتے ہیں میں حیران ہاں کہ نبی پاک سانو تے فرماتے ہیں سلام نو عام کرو تے سرکار کسے دے سلام دا جواب نہ دیوان. یہ تے ہو نہیں سکدا. صحابہ پتہ کتنا سلام کر دے سن. دو صحابہ نے ملنا تے ایک نے کہنا السلام علیکم, انہیں کہنا وعلیکم السلام. دونوں نے کٹھا ٹرنا. اج ایتھے کیمرے نا اے دی جگہ کوئی درخت ہونا نا تے ایک صحابی نے درخت دے ادھر گزرنا تے ایک نے ادھر گزرنا. درخت دے دوبارہ ملاقات ہونی تے پھر کہنا السلام علیکم. وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا. اللہ فرماتا جڑا سلام کبے نا اودے سلام دا سونا جا جواب دیو. یعنی کو کبے نا السلام علیکم تے ادنا خوبصورت کر کے کہو وعلیکم السلام ورحمت اللہ. تے جے کو بھی کبے السلام علیکم ورحمت اللہ تو انکو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. یعنی اودے سلام نالو چنگا جواب دیو. مٹھے جی گل سناواں تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی. اچھا بولو موتیاں علی سرکار, اچھا بولو سرکار.
مدینے دے یہودی پتہ کی کر دے سن، حضور دے سامنے آ کے نا تے چھینک مارنی جان کے، چھینک آئی بھی نہیں تے چھینک مار کے کہنا الحمدللہ. جیڑا الحمدللہ کہے نا چھینک مار کے، جیڑا سن لوے او دے تے واجب ہوندا تے او کہے یرحمک اللہ، اللہ تیرے تے رحم کرے. یہودی جان کے نبی پاک دے سامنے چھینک مار کے کہندے سن الحمدللہ، تاکہ ایک واری کملی والے جے کہہ دیتا نا یرحمک اللہ، اللہ تیرے تے رحم کرے، او کہندا پھر میرے تے نہیں میری نسلاں تے بھی اللہ رحم کر دے گا. یہ محمد دے لباں چوں نکل گیا. کیونکہ نبی پاک جنہوں دعا دیندے سن صرف انہوں دعا نہیں سی لگ دی، حضور جنہوں دعا دیندے سن انہوں بھی لگ دی، او دے پوترے نو بھی لگ دی، او دے پڑ پوتے نو بھی لگ دی سی. او دیاں 4 نسلاں تک نبی پاک دی دعا دا اثر جاندا سی جنہوں حضور دعا دیندے سن. ایک دن نبی پاک حضرت سعد نو ملن گئے تو گھر دا کو کم پہ کر دے. نبی پاک باہر کھلو کے فرمایا السلام علیکم. انہاں سن لیا پر ہلکا جا جواب دے کے کندرے وعلیکم السلام. حضور نے دوبارہ تھوڑی دیر بعد کہ السلام علیکم سن کے پھر ہلکا جا جواب دیتا. تیسری مرتبہ نبی پاک نے فرمایا السلام علیکم. انہاں پھر جواب ہلکا جا دیتا. سرکار سمجھے کہ نہیں انہاں نے سنیا. سرکار ٹر پہ. حضرت سعد نے جا کے جفا مار لیا نبی پاک نے. حضور کتنے چلے ہو؟ فرمایا میں 3 باری سلام آکھیا تو سنیا نہیں. عرض کی تھی میں 3 باری سنیا تے جواب بھی دیتا. حضور فرمایا پھر اچھی کیوں نہیں بولے تے بولے کیوں نہیں؟ عرض کی تھی سنیا تیرے سلام دا لطف ہی انہا پہ آندا سی دل کردہ سی کملی والا سلام آکھی جاوے میں جواب دیتی. 2 صحابہ دی ملاقات ہونی، ایک نے کہنا السلام علیکم، دوسرے کہنا وعلیکم السلام. دوبارہ ملاقات ہونی نا دن دے کسی وقت. جنہیں صبح سلام فرمایا انہیں چپ رہنا، جنہیں صبح جواب دیتا سی انہیں کہنا السلام علیکم تے کہنا وعلیکم السلام. تے حضور صبح سلام کیا ہون کیوں نہیں آکھیا؟ فرمایا صبح میں سلام آکھیا سی منوں 20 نیکیاں ملیاں، تینوں 10 ملیاں سن. ہون تو سلام کہہ تینوں 20 ملن میں جواب دیواں منوں 10 ملن 30 میریاں 30 تیریاں. آسن صحابہ دے معمول تے اسی کی کرنے فون چک دی ہیلو ہے نا، ہائے ہائے تے بائے بائے تے ٹاٹا. مگر اے مسلمانہ دا شیوا نہیں. اہل ایمان نو کتنا سونا سلام دیتا گیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. نبی کریم علیہ السلام نو بابے نے سلام کیا تے حضور نے جواب ہی نہیں دیتا. حضرت عمر فاروق فرماتے ہیں میں حیران کہ حضور نے جواب کیوں نہیں دیتا. نبی پاک کو بابے نے بلا کے فرماتے ہیں تو کون ہے؟ کہنے لگا میں انسان نہیں میں جن ہوں. حضور نے فرمایا تیری عمر کتنی ہے؟ کہنے لگا یا رسول اللہ میں شیطان دا پوتا ہوں. جدو آدم علیہ السلام جنت و زمین تے آئے سن ادو میں چھوٹا جب بچہ سا. کہنے لگا جدو حضرت نوح علیہ السلام دا طوفان آیا اس ویلے میں پہاڑاں تے دوڑدا ہوندا سا، لوگاں دی چیزاں چوری کر کے کھاندا سا، لوگ آپس وچ لڑدے سن تے میں ہسدا سا. حضرت عمر فاروق فرماتے ہیں میں سمجھ گیا اے بڑا پرانا پاپی ہے. حضور نے تائیوں دا جواب نہیں دیتا. اور جن کہنے لگا یا رسول اللہ پر ناراض نہ ہویا جے میں حضرت نوح علیہ السلام دے ہاتھ توبہ کیتی تے حضرت موسیٰ علیہ السلام کو میں تورات بھی پڑھدا رہا. چودھری عدنان صاحب چودھری لیاقت صاحب میرے نبی نے اس ویلے فرمایا کہ 10 میرے کل کی لینا ہے. لو بھائی چودھری لیاقت صاحب اویس میاں ایک گل سن کے میں یقین ہے جلیانوالے دا ہر سنی ماں دا پتر سبحان اللہ ضرور آکھے گا پر گل پوری سن کے نہیں اچھی سبحان اللہ فرمائے میری روح تازہ ہو جائے. کون ہے والی نے اسے جن فرمایا میرے کل کی لینا ہے؟ انہیں عرض کی تھی کملی والے میں آدم علیہ السلام دی زیارت بھی کی تھی ہے، میں نوح علیہ السلام دا طوفان بھی ویکھیا، ابراہیم علیہ السلام نو اگ وچ چھالاں ماردیاں بھی ویکھیا، اسماعیل دے ہلن تے چھری پھردیاں بھی ویکھیا، کہن لگا میں موسیٰ نو طور تے جاندیاں بھی ویکھیا، عیسیٰ علیہ السلام نو مردے زندہ کردیاں بھی ویکھیا. میرے آقا نے فرمایا میرے کل کی لینا ہے؟ کہن لگا کملی والی آدم تو لے کے عیسیٰ تائیں میں جس نبی نو ملیا ہر نبی نے مینوں آکھیا سی کہ محمد نال ملاقات ہو جائے میرا محمد نو سلام کہہ دے. کملی والے میں سارے نبیان دا سلام لے کے آیا ہاں، میں سارے نبیان دا سلام لے کے آیا ہاں. او جڑے آپ نبی سارے دے سردار سن او محمد عربی دے بوئے دی غلامی پہ کر دے. میں ملت نوجوانوں قربان جاما اس نبی دیاں شانہ تو اور نبی جنو سلام بھیج رہے میرا کملی والے نو سلام کہہ دے میں پتہ چل گیا سب سے اولا و آلہ. بھئی سارے بولو سب سے اولا و آلہ ہمارا نبی. میں اس رسول دا ذکر کرن لگا اور میں دا ترجمہ جو بھی کریا کرنا ہوں یوں تو سارے نبی
محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے